نویں مولا جٹ دا ٹریلر ویکھ کے انج لگدا اے جیویں کسے ہالی ووڈ ایکشن فلم دی پنجابی یا اردو ڈبنگ کر دتی گئی ہووے۔ مولا جٹ دی گل کردے ہو پئے، اسیں جیہڑی مولا جٹ فلم ویکھی اے، یقیناً اوہدا پچھوکڑ ساڈے کلچر نال جڑیا سی اور اوہدے کردار، اوہدا لباس، اوہدے معاملات اور اوہدی بناوٹ ساری پنجابی رہتل نال تے پنجابی کلچر نال موسوم سی اور اوہدے نال میل کھاندی سی۔ لیکن ایہہ نویں فلم جیہڑی مولا جٹ دے بارے چ اسیں ٹریلر ویکھ رہے ہاں، ایہدا تے حقیقت نال تعلق ہی کوئی نہیں۔ میں ایہہ سمجھنا کہ ایہہ تے بالکل امپورٹ کیتی ہوئی فلم اے۔ ایہدا نہ الفاظی ساڈی اے، نہ بولی ساڈی اے، نہ مکالمے ساڈے نیں اور نہ ہی لباس ساڈا اے۔ میں سمجھنا کہ ایہہ تے باعث شرم گل اے کہ اسیں ایہنوں پنجابی فلم آکھیے یا مولا جٹ دا دوجا روپ کہہ سکیے۔ لہٰذا ایہہ فلم بنان دی بجائے اک اردو، پنجابی، پشتو، انگریزی فلم بنا لین تے بہتر اے۔ ایہہ تے پنجابی نوں بدنام کرن دی اک سازش اے۔ مولا جٹ بارے گل کردا کوئی نامعلوم اردو لہجے وچ پنجابی انج بول رہیا اے جیویں کوئی منہ تے جھوٹ بولی جا رہیا اے۔ نہ تے ایہہ لہجہ پنجاب دا اے تے نہ ہی اجیہے گنڈاسے کسے پنجابی نے تکے نیں۔ نہ پنجاب دیاں مٹیاراں تے گبھرو انج دے دسدے نیں جیویں دے نمونے فلم بناؤن والیاں عقلوں پیدل ٹولے نے وکھائے نیں۔ فلم دا ٹریلر ویکھ کے انج لگدا اے جیویں انڈین فلم باہوبلی دا اگلا پارٹ مولا جٹ دے ناویں لا کے ریلیز کر دتا گیا اے۔ اج جیہڑے ایہہ بچے فلم بنا رہے نیں، اوہناں دا اپنا نالج ہی کوئی نہیں۔ اوہ کدی کسے، میں ٹریلر ویکھیا اے، کوئی کسے گلیڈی ایٹر دا شاٹ پایا اے، کوئی کسے اپنا انڈین فلم دا شاٹ پایا اے، کوئی کسے اوہدا، جیہدا مولا جٹ دے اصل ٹریک دے نال صرف اینا تعلق اے کہ اوہ مولا جٹ دا ناں استعمال کر رہے نیں، نوری نتھ دا ناں استعمال کر رہے نیں۔ اوہدے کریکٹر کیونکہ پوری دنیا چ پاپولر نیں، اوہناں کریکٹراں نوں استعمال کر رہے نیں اور میرے اوس ریپیوٹ نوں، جیہدے اتے میری زندگی لگی ہوئی اے، اوس میری پکچر، اوس پراڈکٹ نوں جیہڑا انٹرنیشنلی پاکستان دا واحد پراڈکٹ اے، جیہڑا ہالی ووڈ چ وی اور اوہ لندن چ یونیورسٹیاں چ پڑھایا جا رہیا اے، لمز یونیورسٹی چ پڑھایا جا رہیا اے، اوہ این سی اے چ پڑھایا جا رہیا اے اور اوہنوں پڑھ کے استاد اوہنوں پڑھا رہے نیں اور شاگرد جیہڑے نیں، اج آرٹ دے شاگرد اوہنوں پڑھ رہے نیں اور اوہنوں سمجھ رہے نیں، اوہنوں سکھ رہے نیں۔ اور ایہہ 40 سال ہو گئے نیں اور ایہہ 400 سال تک وی اگر فلم انڈسٹری زندہ رہی تے میرے اوہ جیہڑے کریکٹر نیں، اوہ آفاقی حیثیت رکھدے نیں۔ فلم کیہو جیہی اے، ایہدا پتہ تے فلم ویکھ کے ہی لگے گا، پر اک گل طے اے کہ فلم وچ وکھایا جان والا مولا جٹ پنجاب دا مولا جٹ نہیں۔